میں بات اس مولا علی دی کر رہا ہوں جنہ دے متعلق فرمایا ولیدہ علی فی داخل القعبۃ، علی کعبے وچ پیدا ہوئے نے، نام علی تیرا علی رتبے وی علی رتبے وی۔ جناب مولا مرتضی شیر خدا رضی اللہ عنہ دی والدہ ماجدہ، یا رب العالمین میں کدھر جاواں، ہر پاسے ہجوم ہی ہجوم ہے، آواز آندی ہے میری بندی جڑا تیرے گھر آ رہا وے معمولی نہیں، میرے آخری نبی دا ویر آ رہا وے، میرے آخری نبی دا ویر آ رہا وے، اے معمولی نہیں، اے سارے ولیاں دا پیر پیا ہوندا وے، اس واسطے صحابہ دا مشیر بنے گا۔ یاد رکھ لے اے میری بندی، ویکھ ذرا میرے کعبے وال، ادھروں کعبے دی دیوار شک ہو گئی، رستہ بن گیا، راہ مل گیا، اللہ اللہ قربان جاواں، ہاتھ فغیبی وچوں آواز آندی ہے، اے میری بندی آ جا میرے کعبے دے وچ داخل ہو جا۔ مولا مرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ دی والدہ ماجدہ کعبہ معظمہ دے اندر تشریف لے گئیاں، اس مقام تے آپ دی ولادت با سعادت والا معاملہ آیا، آپ دنیا تے تشریف لے آئے، کون آ رہا وے؟ جنوں اللہ دے آخری نبی نے اپنا ویر فرما چھڑیا ہے۔ مولا مرتضی تشریف لے آئے، بولو مولا مرتضی، آکھو یار مولا مرتضی تشریف لے آئے، مولا کائنات سیدنا علی المرتضی اس کائنات تے تشریف لے آئے تے کعبے دے وچ کتے تشریف لے آئے؟ بولو بولو کتے تشریف لے آئے؟ تے تائیاں نا کعبے چ ولادت حیدر دی، مسجد چ شہادت حیدر دی، مسجد چ شہادت، اے کعبے چ ولادت حیدر دی، مسجد چ شہادت حیدر دی، مسجد چ شہادت، اے فرمان ہے کملی والے دا، ہے دید عبادت حیدر دی، ہے دید، پڑھو پڑھو سارے، ہے دید عبادت، عبادت حیدر دی، ہے دید عبادت۔ پر قربان جاواں مسلمان بھائیو، رب دا گھر کعبہ معظمہ میں مولا کائنات مولا مرتضی دی ولادت ہوئی ہے۔ آپ دی والدہ ماجدہ فرماؤندیاں نے، آپ فرماندیاں نے مولا کائنات مولا مرتضی نے اکھاں مبارک نہیں کھولیاں، میں حیران ہو گئی، پریشان ہو گئی، پتر تے بڑا سونا میں پر اکھاں نہیں سو کھولیاں، خورے کی گالے اکھاں کیوں نہیں کھول دا۔ آپ فرماندیاں نے میں جس ویلے کعبہ معظمہ تو باہر تشریف لے آئیاں، اپنے کارے آ گئی، مولا مرتضی شیر خدا دی والدہ ماجدہ آپ فرماندیاں نے تیرے تے میرے نبی امام الانبیاء دی چچی جان، آپ فرماندیاں نے جدوں میں کار آ گئی، مولا کائنات مولا مرتضی نو ویکھیا، پھر بھی اکھاں نہیں کھولیاں، اللہ اللہ قربان جاواں، ادھر تیرے تے میرے نبی امام الانبیاء نو خبر ملی، کون آیا ہے جڑا سارے ولیاں دا امام ہے، مولا کائنات مولا مشکل کشا آئے نے، ادھر جناب امام الانبیاء علیہ السلام تشریف لے آئے، فرمایا چاچی مبارک ہووے، میرے نبی مبارک دین دینے، علی دی آمد تے میرا نبی مبارک پیا دیندا ہے۔ امام الانبیاء نے مبارک پیش کی تھی، سیدہ عرض کر دیا نے یا سیدی یا رسول اللہ، اے محمد بن عبداللہ مبارک تے ٹھیک ہے۔ فرمایا چاچی کی گل خیر تے ہے؟
آکھیا وے سونا بڑا ہے پر اکھاں نہیں کھولدا، سونا بڑا ہے پر اکھاں، بولو سونا بڑا ہے پر اکھاں، اکھاں نہیں سو کھولیاں، یارو رب دے گھر وچ پیدا ہوئے نے اکھاں نہیں کھولیاں۔ امام الانبیاء علیہ السلام نے فرمایا لیا نا چاچی میرے ہتھاں تے علی نو رکھ۔ میرے نبی امام الانبیاء نے مولا مرتضیٰ نو اپنے ہتھاں تے لیا، انج کر کے امام الانبیاء نے جدو ویکھیا علی پاک نو نبی دی خوشبو آ گئی، علی پاک نو امام الانبیاء دی خوشبو آ گئی۔ اس ویلے نبیاں دے سلطان امام الانبیاء نے گودی جو اٹھایا وے میرے نبی امام الانبیاء وال فوری طور تے اکھاں پٹ کے علی پاک نے چہرہ وضحا دی زیارت کی تھی۔ سوال پیارے علی کعبے وچ پیدا ہوئے جے اکھاں کیوں نہیں کھولیاں؟ فرمایا میں چاہندا یہ ساں میری اکھ کھلے سامنے وضحا دا چہرہ، سامنے وضحا دا چہرہ ہوئے، میں چاہندا یہ سا پوے نظر تے آکھاں الحمدللہ، پوے نظر تے آکھاں الحمدللہ، یاد آندائی رب العالمین، قاضی متھا یار دا جا خدا محراب مسجد ہو، سجدے پیاں نال یقین قاضی